کریندی ہوسی، کملی والے دا منہ وی چمیندی ہوسی، نال سینے دے سوہنے نوں لیندی ہوسی، اپنی گود وچ محمد کھڈیندی ہوسی، لوری آقا نوں بہہ کے سنیندی ہوسی، لوری آقا نوں بہہ کے سنیندی ہوسی۔ نہ امیراں دی اے، نہ غریباں دی اے، گل خضر ساری چنگیاں نصیباں دی۔ نہ امیراں دی اے، نہ غریباں دی اے، گل خضر ساری چنگیاں نصیباں دی اے، گل خضر ساری چنگیاں نصیباں دی اے۔ بے ملیاں دے مل پے گئے نیں، بے ملیاں دے مل پے گئے نیں۔ ساؤنڈ بھائی ذوق چ آ گیا، سلامت رہو۔ بے ملیاں دے مل پے گئے نیں، بے ملیاں دے مل پے گئے نیں۔ اک شعر میں پڑھنا چاہنا ایتھے ہی۔ دھکے ٹھڈے کھانے پوندے نیں، طعنے مہنے سہنے۔ ایہہ لذت کسے چکھی ہووے تہانوں پتہ ہووے۔ دھکے ٹھڈے کھانے پوندے نیں، دھکے ٹھڈے کھانے پوندے نیں، دھکے ٹھڈے کھانے پوندے نیں، طعنے مہنے سہنے پوندے نیں۔ نہ، ایہہ نہیں کرنا کم۔ ٹکاؤ اک جگہ تے، ودھینا نہیں۔ دھکے ٹھڈے کھانے پوندے نیں، طعنے مہنے سہنے پوندے نیں، پنن دا وی چج کوئی ہوندا اے، پنن دا وی چج کوئی ہوندا اے، پنن دا وی چج کوئی ہوندا اے۔ کجھ تے بول پکانے پوندے نیں، سوچ سمجھ کے بولیں بندیا، کیتے قول نبھانے پوندے نیں۔ بلھے شاہ نوں نچنا پوندا اے، پیریں گھنگرو پانے پوندے نیں۔ عشق دی بھا توں بچیں یارا۔ بلکہ ایہہ وی کہن دیو، گل گجھی رہوے تے چنگی اے، دل رجھی رہوے تے چنگی اے۔ گل گجھی رہوے تے چنگی اے، دل رجھی رہوے تے چنگی اے۔ وت خضر فقر دے بھانبڑ توں اگ بجھی رہوے تے چنگی اے۔ ہے قیمت رلدیاں ککھاں دی، ہے قیمت رلدیاں ککھاں دی، ساڈی او وی قیمت کائی نہیں۔ سوداگراں وچ اساں منگتیاں نے تائیں جان کتھار بنائی نہیں۔ کوئی ہک وی لگدا یاد نہیں، جئیں کیتی بے تکیائی نہیں۔ ہکو سر تے ہے حسنین دا نانا، جئیں خضر دی لات کرائی نہیں۔ اللہ، محمد، چار یار، حاجی خواجہ قطب فرید۔ رکھی سکی کھا فریدا، رکھی سکی کھا۔ ہن ذکر فرید دی چلسی۔ رکھی سکی کھا فریدا، رکھی سکی کھا فریدا، رکھی سکی کھا فریدا۔ ٹھنڈا پانی پی، ویکھ پرائیاں چوپڑیاں تے نہ للچاویں جی۔ اللہ، محمد، چار یار، حاجی خواجہ قطب فرید۔ بولو، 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 محفل قبولیت والی ہے۔ پاک پتن شریف دے راجے نوں سد پئے مرینے آں، ولیاں دے مہاراجے نوں سد پئے مرینے آں، معین بے کساں دی آس نوں پئے سد مرینے آں، غریباں دی پیاس نوں سد پئے مرینے آں۔ اللہ، محمد، چار یار، حاجی خواجہ قطب فرید۔ اٹھ فریدا ستیا، اٹھ فریدا ستیا، اٹھ فریدا ستیا، تے میلہ ویکھن جا، متاں کو بخشیا مل جاوی تے توں وی بخشیا جا۔ اللہ، محمد، چار یار، حاجی خواجہ قطب فرید۔ اے میرا شعر سن کے ہر بندہ ہتھ چا کے اک واری فرید فرید کرسی۔ شعر پہلے سنو۔ کالے میڈے کپڑے، بابا فرید آہندا پیا ہے، میرا دین دنیا دا مالک آہندا پیا ہے۔ کالے میڈے کپڑے، کالے میڈے کپڑے، کالے میڈے کپڑے، کالا میڈا بھیس، نال گناہیں بھریا، جگ کہے درویش۔ اللہ، محمد، چار یار، حاجی خواجہ قطب فرید۔ میں چشت دا مرید ہاں۔ اس نام چشت کے نظم لکھی نا۔ واہ۔ بولو، بولو کرماں والیو، اللہ، محمد، چار یار، ہادی، خواجہ، قطب، فرید۔ اساں تاں ایہہ کجھ سکھیا اے، ایہہ اساں سکھیا ساری زندگی۔ اللہ، محمد، چار یار، اللہ، محمد، چار یار، ہادی، خواجہ، قطب، فرید۔ اٹھ فریدا ستیا، اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسیت، توں ستا رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت۔ اللہ، محمد، چار یار، ہادی، خواجہ، قطب، فرید۔ رب طاقت ولی نوں بخشی اے، رب طاقت ولی نوں بخشی اے۔ طوفان دا رخ پرتا سکدا اے، طوفان دا رخ پرتا سکدا اے، طوفان دا رخ پرتا سکدا اے۔ رب طاقت ولی نوں بخشی اے، طوفان دا رخ پرتا سکدا اے۔ اکھ جھمکن تے وی جھٹ لگدا اے، پہلو تخت لیا سکدا اے۔ اکھ جھمکن تے وی جھٹ لگدا اے، ایہہ پہلو تخت لیا سکدا اے۔ سگ ولیاں دا قرآن آہدا اے، سونہہ رب دی بخشیا جا سکدا اے۔ ہتھ پیر فرید دا کنڈ تے ہے، کنڈ کون خضر دی لا اللہ دی قسم، عبادت اے فرید فرید کرنا۔ اللہ، محمد، چار یار، ہادی، خواجہ، قطب، فرید۔ کاگا، کی بنیا؟ کھولو ذرا۔ کاگا سب تن کھائیو، کاگا سب تن کھائیو، اتے چن چن کھائیو ماس۔ اک مرے دو نین نہ کھائیو، اک مرے دو نین نہ کھائیو، اک مرے دو نین نہ کھائیو، اک مرے دو نین نہ کھائیو۔ موہے پیا ملن کی آس۔ اللہ، محمد، چار یار، ہادی، خواجہ، قطب، فرید۔ بہرحال دھکے ٹھڈے کھانے پوندن، طعنے مہنے ساہنے پوندن۔ پنن دا وی چج کوئی ہوندا اے، پنن دا وی چج کوئی ہوندا اے، پنن دا وی چج کوئی ہوندا اے۔ صوفی تے فنکار برابر نہیں ہوندے۔ شعر آ گیا ذہن وچ۔ صوفی تے فنکار برابر نہیں ہوندے، دوواں دے کردار برابر نہیں ہوندے۔ ہٹیاں اتوں سودا ملدا اے دنیا دا، ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے۔ ہٹیاں اتوں سودا ملدا اے دنیا دا، ہٹیاں اتوں سودا ملدا اے دنیا دا۔ سردار شبیر نے دسیا اے، سردار وکاؤ نہیں ہوندے، جنوں زہرا کھیر پلا چھوڑے، او یار وکاؤ نہیں ہوندے۔ کربل دا منظر دسدا اے، کردار وکاؤ نہیں ہوندے۔ مینوں بلھے شاہ نے دسیا اے، دربار وکاؤ نہیں ہوندے۔ بس چکر۔ صوفی تے فنکار برابر نہیں ہوندے، دوواں دے کردار برابر نہیں ہوندے، نہیں ہوندے، نہیں ہوندے، دوواں دے کردار برابر نہیں ہوندے۔ ہٹیاں اتوں سودا ملدا اے دنیا دا۔ اک شعر آ گیا ذہن وچ، اجازت ہووے تاں پڑھ چھڈاں۔ ٹبی سوچاں دے کلزم اندر جے خود مریوے تاں شعر بندا اے۔ کوئی بندہ دھمی آکھسی، راتی کھچی صاحب شعر پڑھ کے وگ گئے۔ ٹبی سوچاں دے کلزم اندر جے خود مریوے شعر بندا اے۔ کسے وی مسئلے تے غور کر کے جے نہ بولیوے تاں شعر بندا اے۔ سخی دی عظمت وی اپنی تھاں تے، فقیر نندنے وی چنگی گل نہیں۔ سخی دی عظمت وی اپنی تھاں تے، فقیر گندنا وی چنگی گل نہیں۔ کسے نمانے توں کاسا کھوہ کے جے بھن گھتیوے تاں شیر بندا ہے۔ یزید پرور دماغ ہوون تاں شعر گوئی نوں کون منے؟ جوان پتر دے سینے وچوں جے پھل چھکیوے تاں شیر بندا ہے۔ جوان پتر دے سینے وچوں جے پھل چھکیوے تاں شیر بندا ہے۔ من دے منن دی کھیڈ ساری، کسے وضاحت دی لوڑ کوئی نہیں۔ سید ہو کے ارائیاں اگے جے نچ پویوے تاں شیر بندا ہے۔ سانوں بلھے شاہ نے دسیا ہے، سانوں بلھے شاہ نے دسیا ہے، دربار وکاؤ نہیں ہوندے، صوفی تے فنکار برابر نہیں ہوندے۔ اتھرو جیہڑے ڈلھے ہوسن، او کتنے انملے ہوسن۔ اٹھیاں ساویں شہر مصر وچ اج وی یوسف تلے ہوسن۔ شعر سننا ہے، اج وی یوسف تلے ہوسن۔ جیندیاں ہک وی پھل نہ کھڑیا، مویاں قبر تے ہلے ہوسن۔ جیندیاں ہک وی پھل نہ کھڑیا، مویاں قبر تے ہلے ہوسن۔ جگ توں دور ہمیش ہو جاواں یا مالک دے پیش ہو جاواں، کوئی نہیں خضر کسے دا ایتھے، دل کردا ہے درویش ہو جاواں۔ مٹی وچ میں گتھا ہویا، مٹی میرا بھیس، مٹی وچ میں اوڑک جانا، مٹی میرا دیس، مٹی نال گزارا کیتا، نام میرا درویش، مٹی خضر دا پیکا سوہرا، باقی سب پردیس۔ کون دلاں دیاں گوٹیاں پھیرے؟ کون دلاں دیاں گوٹیاں پھیرے؟ اتنی جو محفل ہو گئی ہے، کسے ہک دے دل دی گوٹی پھر گئی تاں میری تاں بخشش پکی نہ ہو گئی؟ کون دلاں دیاں گوٹیاں پھیرے؟ ہک ہک بندہ دو دو چہرے، ہک ہک بندہ دو دو چہرے۔ راتاں دا کی شکوہ کرنا، شہر لٹیندن شکر دوپہرے۔ حق باہو نے سچ فرمایا ہے، دل دریا سمندروں گہرے۔ پاکاں تے تنقید کریندن، ایرے غیرے نتھو خیرے۔ پاکاں تے تنقید کریندن، ایرے غیرے نتھو خیرے۔ تیتھوں اے درویش نہیں مرنا، موت نوں آکھو تھوڑا ٹھہرے۔ تیتھوں اے درویش نہیں مرنا، موت نوں آکھو تھوڑا ٹھہرے۔ اکثر دھوکھا دے جاندے نے گوڑھے بیلی سجن گہرے۔ بابے من پرچائی پھردن، کلفاں لا کے پچھلے پہرے۔ ہے قرآن دا خضر خلاصہ، پاک نبی دے قول سنہرے۔ ہے قرآن دا خضر خلاصہ، پاک نبی دے قول سنہرے۔ بہرحال صوفی تے فنکار برابر نہیں ہوندے، دوواں دے کردار برابر نہیں ہوندے۔ ہٹیاں اتوں سودا ملدا ہے دنیا دا، ہٹیاں اتوں سودا ملدا ہے دنیا دا، ہٹیاں اتوں سودا ملدا ہے دنیا دا۔ ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے، ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے۔ لکھن لگیا منصف جی کجھ غور کریں، چور تے چوکیدار برابر نہیں ہوندے۔ لکھن لگیا منصف جی کجھ غور کریں، چور تے چوکیدار برابر نہیں ہوندے۔ کربل دی تاریخ برابر دسدی اے، قابض تے حقدار برابر نہیں ہوندے۔ اللہ کرے خضر دے سجن من جاون۔ او کیہڑی گل، دشمن تے حبدار برابر نہیں ہوندے۔ اللہ میری مختصر حاضری اپنی بارگاہ تہانوں پتہ لگ گیا ہے، تہانوں ایک گل دا پتہ لگ گیا ہے، اے تہانوں پک لگ گیا ہے کہ اے ملنگ ہے بابے فرید دا۔ اے تہانوں پک ہو گیا ہے۔ اللہ کرے فرید وی مینوں قبول کر لے۔ نسبت نال وفا میری۔ بیلی آہندے نیں، ہک شعر سنا، لجپال ہے گھرانہ لجپال چشتیاں دا۔ لجپال ہے گھرانہ لجپال چشتیاں دا، کھاندا اے کل زمانہ لجپال چشتیاں دا۔ ہے نسبت نال وفا میری، ایہا نسبت خضر نوں راس اے۔ جنت دا لالچ بالکل نہیں، سرکار دے کرم تے آس اے۔ ڈنگ نیویں اچے آ سکدن، نہیں ہونا قطعاً اداس اے۔ میرا جھنڈا کون جھکا سکدا اے، میرا مرشد پیر عباس۔ میرے نبی دے ہن، میرے نبی دے ہن، میرے نبی دے ہن، میرے نبی دے ہن اے دوویں سسر، ابوبکر و عمر، ابوبکر و عمر، ابوبکر و عمر، ابوبکر و عمر۔ ہر نگر نگر، ہر گلی گلی، ہر گلی گلی، ہر نگر نگر، ابوبکر و عمر، ابوبکر و عمر، ابوبکر و عمر، ابوبکر و عمر۔ سرکار نے کول سوائے ہوئے نیں، میرے مولا کرم کمائے ہوئے نیں، کئیاں ایویں ہی منہ لٹکائے ہوئے نیں۔ تیری نہیں سندا میں اگر مگر، مینوں دسیا خضر میرے خواجہ قمر، ابوبکر و عمر، ابوبکر۔ کمی آں میں سرکار دا۔ جیندا بندہ کمی ہووے نا، او مالک ترکڑا ہووے تے مڑ کمیاں دی سر وی رکھدا اے۔ کمی آں میں سرکار دا، کمی آں میں سرکار دا، کمی آں میں سرکار دا۔ میرے مرشدا، میرے ہادیا، میرے دلبرا، میرے جانیا، میرے ماہیا، میرے ساجنا، میرے سوہنیا، میرے ڈھولنا، تیری چال دا، تیری ڈال دا، تیرے نال دا کوئی ہور نہیں۔ کمی آں میں سرکار دا، کمی آں میں سرکار دا۔ کمی ہویا جو سوہنے دے کمیاں دا میں، میری اوقات کتنی بلند ہو گئی ہے۔ نعت لکھن پڑھن دا وی چج کوئی نہیں، کئی ادا بارگاہ وچ پسند۔ کمی آں میں سرکار دا، کمی آں میں سرکار دا۔ علی علی میں وی کرنا ہی نہیں۔ میں چشتی آں، میں ذکر علی نہ کراں تاں میں تاں تھاں تے مرنا۔ قیامت والے دن میں کوئی تسیاں مرنا اے؟ حوض کوثر جو دینا مولا علی اے۔ تے میں تاں اتھے ترے بوتلاں پی گیا، اوتھے میرا کی بنسی؟ کمی آں میں سرکار دا، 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 کونین دے سردار دا، مدنی مٹھن منٹھار دا، دلبر نبی دلدار دا، سوہنے خدا دے یار دا، بیڑے جو ڈبے تار دا، سائیں جو سنسار دا، دارو جو بیمار دا، بھاگی بھرا محبوب ہے، اللہ دا مطلوب ہے۔ سوہنا جدوں وی بولدا ہے، بولن توں پہلے تولدا ہے، جد بولدا ہے رس گھولدا ہے، جد بولدا ہے رس گھولدا ہے، ہیرے تے موتی رولدا ہے، سوچاں دے جندرے کھولدا ہے، جیہڑا وی مدنی ڈھولدا ہے، کون آکھدا ہے او ڈولدا ہے، کون آکھدا ہے او ڈولدا ہے، نیزے تے چڑھ کے بولدا ہے۔ جے شان حسین دا پچھنا ہے، مقتل دے ہر مقتول توں پچھ۔ پچھ پاک نبی دیاں کندھیاں توں کیویں سجدیاں پکڑیا طول توں پچھ۔ حیدر دی پگ دا وارث ہے، شبیر دی صفت بتول توں پچھ۔ کون بتول؟ شبیر و شبر دی امی زہرا۔ نبی دے گھر وچ ہے جمی زہرا، مقام تیرے نوں کون سمجھے، فرشتے ہن تیرے کمی زہرا۔ رات سجدے کریندے گزری، کدی نہیں رج کے نہ سمی زہرا۔ تیرے فاقے تے بھکھ دا صدقہ میں کھانا، شامی تے تھمی زہرا۔ پردے دھیاں دے کجن آلی جناب زینب دی امی زہرا۔ خدا توں سجدہ کرن دی خاطر رات منگدی اے لمی زہرا۔ خضر دی عرضی قبول کرنا ہے، تیرے پتراں دا کمی زہرا۔ یزید زیرو، یزید زیرو۔ حسین دا غلام بولے، یزید زیرو، حسین۔ میں راضی ہاں تہاڈے تے۔ یزید زیرو، حسین۔ اچھا، منگتا ہووے تے بوہا کھڑکاوے، سخی کدی خالی موڑیا؟ اے مڑ دھیان نال گل میری سن لوے۔ منگتا ہووے، بھاویں جیہو جیہا ہووے، سخی نوں ناں نوں لج لگدی ہے۔ اللہ قرآن چ آہندا، "وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔" سوہنیا، بوہے تے آئے سوالی نوں جھڑکیں نہ تے خالی وی نہ موڑیں۔ میں ہن فرض کیتا، ایتھے ہن چکو اعوانہ دے وچ اے جھولی اڈ کے کوئی سوال کراں تے کوئی بندہ پورا کرسی؟ سوالی ہاں مدینے والے دے ناں تے، تے دوئے بندیاں نال سوال ہے پورے مجمع چ، انہاں نال جنہاں نوں تازہ تازہ مس لاہندی پئی ہووے، جوان جوانی چڑھدے پئے ہوون، انہاں دو جواناں نال میری، اے گل میری سن لو، ہسن والی نہیں۔ اونج تساں اے من لئی تے مڑ ساری زندگی ہسن والی۔ دو بندیاں تے میرا سوال ہے۔ سن 2000 وچ میں اک عمل شروع کیتا کہ میں 24 گھنٹے باوضو رہنا ہے۔ ہن چڑھ گیا 2018۔ مینوں اک فائدہ بڑا ہویا ہے۔ اس عمل دے صدقے اک تاں میرے تے کسے دا رعب کدی نہیں پیا۔ اللہ تعالیٰ مینوں اس توں بچایا ہویا ہے، میں کدی کسے توں انسپائر نہیں ہویا۔ تے دوجی گل، میرے گھروں ٹکر کدی نہیں مکا۔ اے میں پریکٹیکل گل پیا کرنا۔ بڑے مجمع چوں خیرات دے طور تے دو نوجوان کھڑے ہوون تے وعدہ کرن کہ اج توں بعد 24 گھنٹے باوضو رہساں۔ جے انہاں دے گھروں اے چیز ختم ہو جاوے، قیامت والے دینہہ میرا گلمہ نپ لویں۔ میں خود ازمائی کھلوتا۔ میں خیرات منگنا اور میں 1 جنوری نوں اپنے آپ نوں تصوف کرن وقف کیتا ہے۔ میرا اکو ہی شعبہ ہے کہ تہاڈے وچوں کوئی صوفی بن جاوے۔ بڑے لوگ ہن جیہڑے چاہندے نیں میرا پتر ایکٹر بن جاوے، بڑے بندے نیں جیہڑے آہندے نیں میرا پتر سیاستدان بن جاوے، بڑے لوگ نیں جنہاں دیاں بڑیاں خواہشاں نیں، پر مینوں دو بچے ایسے جیہڑے اج بھرے مجمع چ وعدہ کرن۔ میں تاں ایڈی ڈونگھی رپھڑ نوں پاؤ ہی کوئی نہ، بھئی توں نمازاں کتنیاں پڑھسیں، توں تہجد کتنے پڑھسیں، جے اس وضو کر لینا، اگلا پتھ تاں مکا کھلوتا ہے۔ ہاں، بالکل۔ اگاں کوئی پتھ ہے؟ پٹھان جاندا پیا تے اونوں کسے آکھیا، تیری اے بلی جیہڑی ہے نا، اے میرا کلو گوشت کھا گئی۔ کی اس آکھیا پٹھان نوں؟ تیری بلی کلو میرا گوشت کھا گئی۔ پٹھان آکھیا، ہنے بلی تولیندے چا ہیں۔ انہاں بلی تولی تے بلی کلو دی نکلی۔ پٹھان آکھے، تے تیرا گوشت تے میری بلی کدے گئی؟ او جس وضو کر لینا ہے، اگاں کوئی پتھ رہ جانا؟ لے دو جوان مہربانی کرن تے میں سلام پڑھاواں تے ذکر علی کراں۔ او جیوندے رہو، میرے بیلی بن گئے ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ محمد چار یار ہادی خواجہ قطب فرید۔ بہہ جاؤ، بہہ جاؤ، اک واری بہہ جاؤ، اک واری بہہ جاؤ۔ او تہاڈے تے میں کناں تے راضی ہو گیا۔ تساں وعدہ کیتا بھئی اخیر تے نہیں جانا۔ بندے چنگے ہو یار تسی۔ ہاں جی، ہاں جی۔ ساجد سلطانی صاحب دی حاضری راہندی پئی ہے۔ ہاں جی، بولن سارے سجن مل کر حیدر، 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 حیدر۔ یا اللہ، جنہاں نوں بولن دی توفیق دتی، انہاں نوں بلا۔ بولن سارے سجن مل کر حیدر، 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 حیدر۔ حق بندا ہے۔ اٹھیو، بزرگ نے، توں معافی منگ۔ معافی اساں منگنی اے۔ انج زیادتی انہاں دی، زیادتی انہاں دی تے اے بچہ اے ہے، انہاں توں معافی نہیں منگینی۔ تہاڈے توں وی میں معاف، تہاڈی چٹی داڑھی ہے، معافی نہیں منگینی۔ نہیں، نہیں، ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ آ جاسی جی، اگاں ودھ پوسی کھاد، کوئی کھاد بیج دا کرنے آں، اللہ مہربانی کر۔ اے فیض اللہ والیاں دا۔ او بزرگ ہن، انہاں نوں نیویاں نہیں کرنا، انہاں دا سر تے ہتھ رہوے، ایہو ہی بڑی گل ہے۔ اللہ، محمد، چار یار، حاجی، خواجہ، قطب فرید۔ مینوں یاد کوئی سی۔ زبانی یاد نہیں آ رہا کیونکہ واہ واہ۔ ارشد بھائی، ہن راضی ہیں کہ کوئی نہ؟ تسی وی، اللہ تہانوں خوش رکھے۔ میرا بابا بیلی بن گیا، اللہ میرا سر گیا ہی نہیں۔ بابا بیلی بن گیا۔ اور خدا دی قسم، جنہاں جنہاں دے بابے بیلی نیں، انہاں دا سر گیا ہویا ہے۔ ایہہ گل میں پکی پیا کردا ہی نہیں۔ جیندا جیندا بابا بیلی ہے کوئی، اوندا سر گیا، تے جیندا چھریکڑ بیلی ہے، او اگاں آپ سوچ لوے آئے۔ اللہ، محمد، چار یار، حاجی، خواجہ، قطب فرید۔ بولن سارے سجن مل کر حیدر، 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 حیدر۔ کوئی زبان خاموش نہ رہوے، محفل تاں عروج تے لگی گئی ہوئی ہے۔ بولن سارے سجن مل کر حیدر، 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 حیدر۔ دریا، جنگل، کہن سمندر حیدر، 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 حیدر۔ حیدر نوں کوئی عام نہ سمجھے، حیدر نوں گمنام نہ سمجھے۔ میرے نبی دا، میرے نبی دا، میرے نبی دا، میرے نبی دا چیف کمانڈر حیدر، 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 حیدر۔ بولن سارے سجن مل کر حیدر، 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 حیدر۔ جے شہنشاہاں نوں زیر کرنے توں چشتیاں دا غلام بن جا۔ جے بادشاہاں نوں زیر کرنے توں چشتیاں دا غلام بن جا۔ تیرے عملاں دی خشک دھرتی جے منگے بارش تاں کی کریسیں؟ جے قضاواں نوں زیر کرنے توں چشتیاں دا غلام۔ کی ناں دسیا نے نعت خوان دا؟ بھائی ساجد علی سلطانی۔ تشریف لیاون تے کرن مہربانی۔ انہاں دی نعت ہی نہیں، صرف ہے عقیدے دی ترجمانی۔ تے سبحان اللہ ہن آکھساں اسی اپنی زبانی۔ کرو مہربانی۔ ہک واری مڑ سبحان اللہ آکھو۔ تسی سبحان اللہ آہندے ہوندے نا، اساں مولویاں بڈھڑیاں شڈھڑیاں ہونا ہی کوئی نہ۔ تساں وی سانوں دھریک دھریک کے تے اپھا اپھا کے ماریا ہے۔ ادھی تقریر ہوندی تے ادھیاں وچ ساڈیاں منتاں ہوندیاں۔ تقریر توں بعد جے اساں پانی شانی پینا ہووے نا، سبحان اللہ آکھو۔ تسی سبحان اللہ مڑ انج آہندے ہو، پچھلی تقریر سانوں بھل گئی، اگوں اسی نویں شروع کر دینے۔ انج سبحان اللہ آکھی کرو۔ اللہ تہانوں سلامت رکھے۔ جناب ساجد علی سلطانی صاحب مختصر پڑھسن تے مڑ اسی سلام پڑھساں، کیونکہ انہاں بیلیاں توں وعدہ لیا ہویا ہے تے اے وچوں کدی رڑک نہ جاون۔